کدی شک نہیں کیتا لیلا تے مجنوں تے، کدی شک نہیں کیتا جناب سونی مہیوال تے، کدی شک نہیں کیتا ہیر تے رانجے تے. جدو شک سجدہ ہے پیغمبر دی حدیث تے سجدہ ہے. مینوں سمجھ نہیں آندی کدی ہیر تے رانجے دے رد وچ کتاب نہیں لکھی، کدی لیلا تے مجنوں دے رد وچ کتاب نہیں لکھی، کدی جناب لیلا تے مجنوں دے رد وچ کتاب نہیں لکھی، کدی سسی تے پنوں دے رد وچ کتاب نہیں لکھی. اور جدو کتاب لکھنا ہے بخاری دے رد وچ لکھنا ہے، جدو کتاب لکھنا ہے رفع الیدین دے رد وچ لکھنا ہے، اور جدو کتاب لکھنا ہے حدیث دے رد وچ کتاب لکھنا ہے. اور تینوں حدیث دا ہی رد نظر آندا ہے، تینوں ہور کوئی رد نظر نہیں آندا. اور تو کر رد کنا کو کرے گا جدو تک انشاءاللہ اسی زندہ رہاں گے حدیث دی نوکری کرتے رہاں گے، حدیث دی خدمت کرتے رہاں گے، حدیث دے منکرانو ٹوکتے بھی رہاں گے تے ٹھوکتے بھی رہاں گے. الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبی بعد. الحمدللہ على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا. والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا. وعلى أتباعهم الذين ورثوا علمهم. العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. دن وانگوں روشن راتاں ہیں، کڈا صاف کردار نبی دا. میاں عابد تیرا رب رکھا، تو کر اعتبار نبی دا. تے سارے جگ وچ چمکاں ماردا ہے، ہر ہر لشکار نبی دا. تے اس دل نو چیر کے سٹ دئیے جے دے وچ نہیں پیار نبی دا. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین
امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا وست حضرات محترم، دور حاضر دے اندر علم دی کوئی کمی نہیں ہے۔ تہاڈے اس شہر دے اندر ہی علم دے 20 سر چشمے موجود ہون گے، اور جس جگہ تے تسی تشریف فرما ہو اے بھی علم دا ایک چشمہ ہے، اور اس چشمے تو بہت سارے علماء کرام فیضیاب ہو کے پورے پاکستان دے اندر دین حنیف دی خدمت کر رہے ہیں۔ علم اج دے دور اندر اتنا عام ہے، اگر تواڈے جو کوئی بندہ چاہتا ہے کہ میں ترجمے نال قرآن پاک پڑھاں، میں ترجمے نال صحیح البخاری پڑھاں، میں ترجمے نال صحیح مسلم پڑھاں، تے مینوں اٹھ کے بھی جانا نہ پے، میں اپنے بیڈ دے اتے بیٹھا بیٹھا پڑھ لواں، تے یقین جانو او بیڈ دے اتے بیٹھا بیٹھا دنیا دی ہر زبان اندر قرآن کریم دا ترجمہ، صحیح البخاری دی ٹرانسلیشن، الغرض تقریباً احادیث دی ہر کتاب او کرے بیٹھا اپنے بیڈ تے اپنی چارپائی تے بیٹھا حاصل کر سکتا ہے۔ ایک موبائل ٹچ دے کولے، ڈیٹا کنیکشن آن کرے، پلے سٹور تے جائے، حدیث دی کتاب دا نام لکھے، حدیث دی ہر کتاب ہو دیاں اکھاں دے سامنے آ جائے۔ یعنی علم اتنا، پھر کمی کس گل دی ہے؟ کمی عمل دی ہے، علم دی نہیں، عمل دی کمی۔ اور عمل دی کمی دی کئی ایک وجوہات نے، جنہ چوں ایک بہت بڑی وجہ دا میں تواڈے سامنے ذکر کرنا چاہنا، جیدہ شکار سب تو زیادہ کالج و یونیورسٹی دے سٹوڈنٹ، سکولاں دے سٹوڈنٹ اور عامی لوگ جڑے نے وہ ایدہ شکار ہو رہے ہیں۔ اور وہ کیا ہے؟ حدیث دا انکار کرن والے ڈائریکٹ تے کر نہیں سکتے، وہ پھر حدیث دا انکار انڈائریکٹ کر دے۔ انڈائریکٹ دا مطلب ہے کہ حدیث اور قرآن تے دین دے متعلق لوکاں دے ذہن چ شک پیدا کرنا۔ مثلا لو جی اے جڑا قرآن ہے، اے دی حفاظت دا اے جڑا قرآن ہے، یہ کافی 30 پارے نے، 114 سورتاں نے، ہر چیز دے اندر موجود ہے، ایک لا ریب بے عیب کتاب ہے۔ جدوں ساڈے کول اے قرآن موجود ہے تے پھر حدیث دی کادی لوڑ ہے؟ قرآن ہی کافی۔ ادھے بندے شک جے پے جاندے، یار گل تے صحیح، جدوں اللہ نے اے نازل کیتی کتاب پھر یہ دے عمل کرو۔ نمبر 2، لو جی اے قرآن کریم دی حفاظت دا ذمہ تے اللہ نے اٹھایا، حدیث دی حفاظت دا ذمہ اللہ اٹھایا ہی کوئی نہیں۔ تے جدوں قرآن دی حفاظت دا ذمہ اللہ نے اٹھایا ہے تے قرآن ساڈے کول موجود ہے، پھر قرآن تے عمل کرو، حدیث ال جان دی کادی لوڑ ہے؟ نمبر 3، لو جی عام بندہ، سیدھا سادہ بندہ جنہوں عربی آمدی نہیں، جڑا مدرسے کدی گیا نہیں، انہیں ہن حدیث لبنی ہے، پہلے حدیث لبے، حدیث لبن تو بعد پھر یہ لبے بھی حدیث صحیح ہے کہ ضعیف ہے، پھر جا کے کتے بڑی دیر بعد انہوں بیچارے نوں پتہ لگے، پھر عمل کرے۔
اینے سٹیپ جو کراس کرنے نے تو دے بہتر قرآن تے ہی عمل کر لو. قرآن چ صحیح ضعیف والی گل ہی کوئی نہیں, قرآن ہے ہی صحیح. اے 3-4 چیزاں دیاں نے عام جڑا بندہ ہے او دے ذہن اندر جدو انج دی گل آندی ہے نا تے اونوں حدیث دے اوتے شک پیدا ہو جاندا ہے جے دی وجہ تو او عمل تو دور ہو جاندا ہے. تو میں انشاءاللہ انتہائی اختصار نال تواڈے سامنے 2-4 چیزاں دا ذکر کرنا ہے. عامی طور تے عام موضوع تسی سندے رہندے ہو, اسی بیان کردے رہنے ہاں. اے چونکہ علم دا ایک سرچشمہ ہے, موقع بنیا ہے, تو میں چاہنا کہ حدیث دے متعلق چند باتاں تساں دوستاں دے نال میں کر لواں. ذرا غور کرنا ہے, توجہ کرنی ہے. ویسے نا اے اگر کیمرے سائڈ تے لگے ہوندے نا تے زیادہ بہتر سی, تاکہ عوام دا تے خطیب دا ربط آپس اندر رہندا. اینا کیمریاں دے ذریعے لائیو جڑے بیٹھ کے سن دے پے نے نا انہاں نالوں اے بہتے چنگے نے جڑے گھر چھڈ کے ساڈے اگے آئے بیٹھے نے, او دے گھرے بیٹھے نے پتہ نہیں کی سن دے نے. میں تے ویسے بھی لائیو دی حق بہرحال گلاں بہتیاں نہ کھل جان, ایتھے ہی بند کر. بہرحال اے جو بھی ہے ٹھیک ہے, لیکن بھی تسی توجہ رکھو ماشاءاللہ تاکہ گل سمجھ آئے. ادھر آلے ہو تے ادھر آلے ہو, میرے تسی مینوں دس دے جے تے ادھر مینوں کوئی نہیں پتا کی ہوئی جاندا ہے. اگلے دا مینوں کوئی پتہ نہیں سامنے, کیونکہ سامنے ماشاءاللہ کیمرے لگے نے, لیکن تانوں میں ویکھدا پیا انشاءاللہ. تے اگلے بھی ماشاءاللہ بیٹھے ہو, سامنے آلے ہو او ہے گے جے کہ کوئی نہ ہاتھ چکو ہو ماشاءاللہ. لو بندے تے ہے گے نے ماشاءاللہ. اے کھلو ہن دسن. السلام علیکم بھائی جان, کی حال ہے؟ ول گل ہے چوڑ چوڑ کھادے نے کہ کوئی نہ ہن چپ نے. اچھا چوڑ نے گوشت کھادا ماشاءاللہ. چلو بھائی توجہ کرنا ذرا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادلن والا اللہ دا قرآن بیان کردہ. سب تو پہلی گل میں توانوں جڑی سمجھانا چاہنا, لوگ کہندے نے دیا کلا قرآن کافی ہے, جڑے قرآن نو تسی کافی کہندے ہو اوہی قرآن حدیث تے عمل کرن دا بار بار حکم دیندا ہے. میں قرآن کریم دی 5 آیات تواڈے سامنے پڑھاں گا, با ترجمہ ذرا توجہ نال سن دے جانا. پہلا مقام اللہ دے قرآن دا سورہ النساء آیت نمبر 80 لگا پڑھن. خالق کائنات فرما دینے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ, اللہ اللہ فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ. فرمایا کائنات دے لوگو جس بندے نے اطاعت کی تی رسول دی فقد اطاع اللہ, انہیں اللہ دی اطاعت کی تھی. اطاعت دا معنی کی ہندہ ہے؟ اطاعت دا معنی ہندہ ہے گل مننا, بات مننا. اور دوبارہ ترجمہ کریے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ کی معنی بنیا جن نے رسول دی گل منی انہیں اللہ دی گل منی. حضرات محترم قرآن تے خود حدیث منن دا حکم بیان دیندا ہے, قرآن تے خود میرے پیغمبر دی زبان منن دا حکم بیان دیندا ہے. اے ہو گئی قولی حدیث تے عمل کرم دی دلیل. اور سنیے فعلی حدیث تے عمل کرم دی دلیل. اللہ دا قرآن سورہ آل عمران آیت نمبر اللہ 31 اندر فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ.
وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درام۔ فرمایا کل ہے میرے محبوب پیغمبر کہہ دیجئے۔ مفسرین فرماتے ہیں قرآن کریم میں جہاں بھی لفظ قل آئے گا اس کے بعد بڑا اہم مسئلہ بیان ہوگا۔ اللہ فرماتے ہیں قل ہے میرے محبوب کہہ دیجئے، قل مانا کہہ دیجئے، قل مانا کیے، بولو سارے قل مانا کیے، کہہ دیجئے۔ مطلب تسی دوسرا قل سمجھ دے رہو جس دن ٹنکی فل ہوندی ہے، او نہیں، فرمایا کل کہہ دیجئے ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ پاک نل محبت کرنا چاہندے ہو، اللہ پاک نل پیار پانا چاہندے ہو، اللہ پاک دے چنیدہ تے پسندیدہ بننا چاہندے ہو، اللہ پاک دا جناب قرب حاصل کرنا چاہندے ہو، پھر قرب حاصل کرن دا طریقہ کیجئے فتبعونی، میری اتباع کرو، میری اتباع کرو۔ اتباع نہ مانا کی ہوندہ ہے لغت دیاں کتاباں دے اندر اتباع دا معنی کی بیان ہویا ہے حضرات ذی وقار۔ اتباع دا معنی ہے قدم با قدم چلنا، قدمہ تے قدم رکھ کے چلنا۔ اللہ اللہ کی معنی بنیا فتبعونی، میری پیروی کرو، میرے مگر مگر چلو، جویں جویں میں کرنا وے میں کر دے چلے جاؤ، جو میرے نبی نے خوشی اندر کیتا اونج کرو، جویں میرے پیغمبر نے غمی توجہ رکھنا، جویں میرے میں کچھ گلاں کرنیاں نے وچ توجہ رکھنی ہے، جویں میرے پیغمبر نے خوشی اندر کیتا اونج کرو، جویں میرے پیغمبر نے غمی اندر کیتا اونج کرو، جویں میرے پیغمبر نے عیدین وچ کیتا اونج کرو، جویں میرے پیغمبر نے نماز شروع کر لگیاں کیتا اونج کرو، جویں میرے پیغمبر نے رکوع جان لگیاں کیتا اونج کرو، جویں میرے پیغمبر نے رکوع چ سر اٹھا کے کیتا اونج کرو، جویں میرے پیغمبر نے دو رکعتاں تو بعد اٹھ کے تیسری رکعت شروع کر لگیاں کیتا اونج کرو۔ فتبعونی، میرے نبی دی اتباع کرو، فتبعونی، میرے پیغمبر دی پیروی کرو، میرے نبی اگے اگے تو پیچھے پیچھے، میرا پیغمبر اگے اگے تو مگر مگر، جتے سونا بٹھا دے وے بہ جاؤ، جتو سونا اٹھا دے وے اٹھ جاؤ، جتے سونا لگا دے وے لگ جاؤ، جتو سونا ڈاک دے وے رک جاؤ، جس کام دا حکم دے وے کر گزر، جس کام تو منع کر دے وے اس کام تو رک جاؤ۔ میرے پیغمبر اگے اگے تو پیچھے پیچھے، میرے نبی دے پیچھے پیچھے ٹریا جا، حوض کوثر تو خندہ کویا تو سدھا جنت الفردوس وچ جائیں گا۔ اللہ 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 انج کہہ لئیے او جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، پامیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ ہاتھ نبی دے بڑھائی جیسے واگے اپنی، چھٹی گل اپنی، گل کتھے اپنی، بس پیچھے گئے نہیں، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، پامیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اللہ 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 فتبعونی سے میرے نبی کی فعلی حدیث پر عمل کا حکم نکلا۔ اور سنیے رب دے قرآن دا تیسرا مقام سورہ النساء لگاوا پڑھن، آیت نمبر 115 لگاوا پڑھن۔ اللہ فرماتے ہیں وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ فرمایا وَمَن يُشَاقِقِ
के रसूला, जिसने मुखालफत की किसकी रसूला, रसूल की मुखालफत की। अल्लाह मिन बादी मा तबय्यना लहुल हुदा, हिदायत दे वादे हो जान तो बाद वयत्तबि गैर सबीलिल मुमिनीन, मोमिनां दे रस्ते तो इलावा रास्ता इख्तियार कर लिया। अल्लाह की बनेगा? फरमाया नुवल्लिही मा तवल्ला, असीं ओदियां डोरां ढिलियां छड़ देवांगे। नुवल्लिही मा तवल्ला, असीं ओनू दे हाल ते छड़ देवांगे। नुवल्लिही मा तवल्ला, फिर जिधर जांदा है जान देवांगे। नुवल्लिही मा तवल्ला, जो करदा है ओदे ते राजी हुंदा फिरेगा। नुवल्लिही मा तवल्ला, ढोल बजा के राजी हुंदा फिरेगा। नुवल्लिही मा तवल्ला, बिदतां करके राजी हुंदा फिरेगा। नुवल्लिही मा तवल्ला, कब्रां ते सजदे करके राजी हुंदा फिरेगा। नुवल्लिही मा तवल्ला, हदीस दा रद लिख के राजी हुंदा फिरेगा। नुवल्लिही मा तवल्ला, रफुल यदैन दा रद लिख के खुश हुंदा फिरेगा। नुवल्लिही मा तवल्ला, कुरान सुन्नत दी मुखालफत करके खुश हुंदा फिरेगा। नुवल्लिही मा तवल्ला, मदरसियां दा रद लेके खुश हुंदा फिरेगा। नुवल्लिही मा तवल्ला, नवियां नवियां बिदतां कढ के राजी हुंदा फिरेगा। नुवल्लिही मा तवल्ला, दूजी तीजी ईद बना के राजी हुंदा फिरेगा। नुवल्लिही मा तवल्ला, जनाब रजब दे कूंडे खा के राजी हुंदा फिरेगा। नुवल्लिही मा तवल्ला, हर महीने 11वियां पका के राजी हुंदा फिरेगा। नुवल्लिही मा तवल्ला, कुल साता चालिया करके राजी हुंदा फिरेगा। नुवल्लिही मा तवल्ला, साडी मुखालफत करके राजी हुंदा फिरेगा। ते समझेगा मैंने की पिया करना वा, समझेगा मैं चंगा काम पिया करना। फरमाया वनुस्लिही जहन्नम, वनुस्लिही जहन्नम, ते जदों असी डोर खिंचनी है ना ते फिर सीधा सी जहन्नम दे गड़े विच सुट देना है, फिर सीधा अग विच चला जाएगा। मेरे नबी दी हदीस दी मुखालफत करम दे नाल कुरान दी वहीद पई आंदी है ना। हुण सुनिए चौथा मुकाम अल्लाह दे कुरान दा, ये सूरह अन-नूर है, आयत नंबर 63 अंदर फरमाया, अल्लाह फरमाते ने फलयहज़रिल्लज़ीना युखालिफूना अन अमरिही अन तुसीबहुम फितना औ युसीबहुम अज़ाबुन अलीम। फरमाया ना लोगों नू डर जाना चाहिए, उन्हां लोगों नू मुतनब्बे हो जाना चाहिए, उन्हां लोगों नू जनाब अलर्ट होना चाहिए कि ना लोगों नू युखालिफूना अन अमरिही, जो मुखालफत करते हैं उसके हुक्म की। पढ़े लिखे लोगों का मजमा है ना, ही दी ज़मीर किधर जाती पई है, ही दी ज़मीर मेरे नबी वाल जाती पई है, ही दी ज़मीर आमिना दे दुर्रे यतीम वाल जाती पई है, ही दी ज़मीर इमाम आदम मुहम्मद रसूलुल्लाह वाल जाती पई है। फरमाया युखालिफूना अन अमरिही अन तुसीबहुम फितना, मेरे नबी दे हुक्म दी मुखालफत करन नाल होएगा कि फितने च मुब्तला कर दिते जाओगे। औ युसीबहुम अज़ाबुन अलीम, या तुहाडे ते अज़ाब आ जाएगा। अज फितनियां च पए कि नहीं पै, किन्ने किन्ने मदहब बने फिरदे ने, किन्ने किन्ने फिरके बने फिरदे ने। एक मां दे बतन विचों 2 बच्चे पैदा हुंदे ने, एक वहाबी बनदा है दूसरा बरेलवी बनदा है। एक मां दे बच्चे जनाब बतन विचों 2 बच्चे पैदा हुंदे ने, एक देवबंदी बनदा है एक शिया बनदा है। एक मां दे बतन विचों 2 बच्चे पैदा हुंदे ने, एक दी मस्जिद इधर है दूसरे दी मस्जिद इधर है, एक दी नमाज दा टाइम हो रहे दूसरे दी नमाज दा टाइम हो रहे, एक दी नमाज दा तरीका हो रहे दूसरे दी नमाज दा तरीका हो रहे, एक दियां किताबां और ने दूसरे दियां किताबां और ने। ये फितना नहीं तो और क्या है, ये परेशानी नहीं तो और क्या है। इन्हां सारियां परेशानियां चो निकलण दा हल मेरे पैगंबर दी हदीस है, इन्हां सारियां फिरकियां तो बचण दा हल मेरे पैगंबर दी हदीस है। हदीस ते अमल कर अहले हदीस बन जा, हदीस ते अमल कर पक्का टक्का अहले हदीस बन जा, सुन्नत ते अमल कर पक्का टक्का अहले सुन्नत बन जा। अल्लाह अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। अल्लाह दे कुरान दा चौथा पंजवा मुकाम मेरे यार तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान करदा है फरमाया वन नजमी इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा अल्लमहु शदीदुल कुवा ज़ू मिर्रतिन फस्तवा वहुवा बिल उफ़ुक़िल आला सुम्मा दना फ़तदल्ला फ़काना क़ाब क़ौसैनि औ अदना फ़अौहा इला अब्दिही मा औहा। अल्लाह को अकबर अल्लाह तवज्जो करना दरा फरमाया वन नजमी इज़ा हवा। माशाअल्लाह उस्ताद मोहतरम जनाब मौलाना कारी अब्दुल रज़ाक ताहिर साहब हाफिज़हुल्लाह ताला मत्तान अल्लाह बितूल हयाती दामत बरकातुल आलिया तशरीफ लेके आए और इसी तरीके नाल मेरी जिनजान खतीब पाकिस्तान फादिल नौजवान वाहिद खुशलहान हजरत मौलाना इनामुल्लाह उस्मानी साहब तशरीफ लेके आए। इंशाअल्लाह थोड़ी देर तो बाद इन्हां दा आलिमाना फादिलाना खिताब होएगा। तवज्जो मेरी तरफ रहे अल्लाह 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 तवज्जो करना दरा फरमाया वन नजमी इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा। मेरा नबी आप नहीं बोलदा, मेरा नबी रब दे बुलाया बोलदा है। मेरा नबी आप नहीं बोलदा, अपनी मर्जी नाल नहीं बोलदा, रब दे बुलाया बोलदा है। अल्लाह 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 एक मुहब्बत दा तराना बोल जाइए जदों बोलिया खुदा दो नबी बोलिया। उची आखो सुभान अल्लाह, उची आखो सुभान अल्लाह। आज मैं तुहानू एक गल दसा, मेरा इधर वाला कान बंद है ते मैनू इधर वाले बंदे तुहानू जोर थोड़ा जा ज्यादा लाना पैना। इधर वाले हौली भी बोलणगे तो सुन जाएगा, इधर वाले थोड़ा जा जोर लाना पेगा। नाले दुआ करो अल्लाह पाक मैनू शिफा दे दे और मेरे वालिद मोहतरम बड़े बीमार ने और जनाब उन्होंने वास्ते भी दुआ करो अल्लाह पाक उन्होंने भी शिफा अता फरमाए। एक कारी साहब की मुहब्बत लैके आ गई है, वरना वालिद मोहतरम बीमार सन। इरादा यही सी कि सफर नूं जिहड़ा है वो खत्म कर दिता जाए, लेकिन कारी साहब दीयां दुआवां मुहब्बतां और तुहाडीआं मुहब्बतां मरकज़ तौहीद दीयां मुहब्बतां खिंच के लैके आईयां। ओए हुण तुसीं भी आ गए हो, असीं भी आ गए हां, हुण रौला कादा रह गया है। हुण जरा मुहब्बत ना बैठो, हुण ते माशाअल्लाह रोटियां बोटियां भी खाधी बैठे हो, जरा गज के आखो सुभान अल्लाह। अल्लाह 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 तवज्जो करना दरा जदों बोलिया इधर आलियो हिम्मत करिया जी यार। जदों बोलिया खुदायो दो नबी बोलिया, जदों बोलिया खुदायो दो नबी बोलिया। एक खरफ भी कोलो एक खरफ सुन लो, गल नोट कर लो। हदीस के बारे में लोगों के दिलों में शक पैदा करते हो और जाते हो यूनिवर्सिटियों में, जाते हो कॉलेजों में और जाते हो स्कूलों में और जाकर बच्चों के दिलों में यह बात डालते हो हदीस पर शक है। जब तक अहले हदीस जिंदा है इंशाअल्लाह हदीस का नगमा भी गूंजेगा, हदीस का दर्स भी गूंजेगा, हदीस का पैगाम भी गूंजेगा। और जब तक अल्लाह के फजल से रुब्बे जमीन पर अहले हदीस जिंदा रहेंगे, मुनकरीन हदीस का रद्द करते रहेंगे। अल्लाह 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 तवज्जो करना दरा मैं की कह रहा हूँ। जदों बोलिया खुदायो दो नबी बोलिया, एक खरफ भी कोलो नहीं कदी बोलिया। जदों बोलिया खुदायो दो नबी बोलिया, अपनी मर्जी नाल ना बोले और जद भी बोले मोती रोले, और जद भी बोले मोती रोले। बिना वही दे नहीं सोना कद
دی بولیا جدو بولیا خدا ادو نبی بولیا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میری گور تسان دے پیر و مرشد جناب محمد اچھی پڑھو درا صلی اللہ علیہ وسلم انشاءاللہ علماء کرام بیٹھے نے انہاں دا بڑا پیارا عالمانہ فاضلانہ خطاب ہونے والا میں قاری صاحب اگے گزارش کی تھی میں کہا جی میرے والد محترم چونکہ بیمار نے تو میں نے ذرا وقت پہلے دے دیو اللہ پاک قاری صاحب نے برکت دے اللہ قاری صاحب نے جزائے خیر عطا فرمائے قاری صاحب نے گل مان لئی تے تسی محبت نہ بیٹھو انشاءاللہ میرے استاد محترم حضرت مولانا قاری عبدالرزاق طاہر صاحب تشریف فرمانے بڑا ہی پیارا خطاب ہونے والا ہے اللہ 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 توجہ کرنا دراؤ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ اکبر اللہ لہذا پہلی بات میں آپ کو سمجھا چکا ہوں جو آپ کو یہ کہے کہ قرآن اکیلا کافی ہے اسے آپ نے کہنا ہے بھائی جس قرآن کو تو کافی کہتا ہے وہی قرآن بار بار حدیث پر عمل کرنے کا حکم دیتا ہے وہ یارو وہ جڑے عربی سن جنہ دی اباؤ اجداد عربی سن جڑے عربی جان دے سن عربی تو واقف سن او بھی قرآن کریم نو میرے پیغمبر دی تشریح تو بغیر نہیں سن سمجھ سکے اسی تے ہے ہی اجمیاں اباؤ اجداد ساڑھے اجمی نے نسلن بعد نسلن اسی اجمی ہاں صحیح البخاری وچ روایت آم دیگے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جناب رمضان المبارک دے متعلق کہتا آئیاں حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر انہیں ایک چٹا تاگا لے لیا ایک کالا تاگا لے لیا تے اپنی جناب تکیے دی نیچے رکھ لے تھوڑی دیر بعد ویکھ لین اے کالا چٹا ہجے نظر نہیں ہوندے وہ تو کرا لیٹا ہوندیاں سن ہجے خیر پھر کھا لیا پھر کوئی جناب پھر ویکھیا ہجے خیر پھر کوئی شے کھا لی تے آ کے کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تے بڑا سوکھا کام کیتا ہے دو تاگے لے لے کے کالا تے ایک چٹا تینج کر کے میں ویکھدا رہیا ہاں تے میں جناب کھاندا پیندا رہیا ہاں نبی پاک فرماندے نے او ایڈا وڈا تکیہ کتھوں آیا ہے جے دے تھلے رات دن پورا ہی لک گیا ہے یا رسول اللہ حکم کیے نبی پاک فرماندے نے نا غدی مطلب نہیں حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر کا معنی یہ نہیں ہے تاگے مراد نہیں ادھے تو مراد رات دا جانا ہے فجر دی سفیدی دا آنا ہے میرے نبی دی حدیث دا سہارا آیا تا رب دا قرآن جنابی ادینو سمجھ اندر آیا پتہ لگا ہے قرآن نل حدیث ملانی پہ گی قرآن نل حدیث نو جوڑنا پہ گا لہذا اللہ دے فضل و کرم دے نل ساڑھے سجے ہاتھ اندر قرآن ہے کھبی ہاتھ اندر کملی والے دا فرمان ہے ایک اکھ دا تارا قرآن ہے دوسری اکھ دا تارا پیغمبر دا فرمان ہے ایک کامیابی دراز قرآن ہے دوسرا کامیابی دراز میرے پیغمبر دا فرمان ہے میرے پیغمبر دی زبان چو نکن والیاں چیزاں بھی دو نے آسمان تو آن والیاں چیزاں بھی دو نے جبریل جو لے کر کے آیا وہ چیزاں بھی دو نے کیڑیاں نے تسی بھی گج کے بولو ایک رب دا قرآن ہے گج کے بولو دوسرا کملی والے دا فرمان ہے اللہ اکبر اللہ توجہ کرنا درا اچھا لو جی قرآن کریم کی حفاظت کا ذمہ اللہ نے لیا ہے حدیث کی حفاظت کا ذمہ تو اللہ نے لیا ہی نہیں جب قرآن کی حفاظت کا ذمہ اللہ لے رہا ہے تو پھر ہم قرآن پہ عمل کرتے ہیں حدیث پہ عمل کیوں کریں کیونکہ اس کی حفاظت کا ذمہ نہیں لیا اچھا میں توانو پوچھنا توانو سٹیج والے تو علماء نے نا میں توانو پوچھنا اے قرآن کریم دیو کیڑی آیت ہے جس آیت اندر اللہ نے قرآن دی حفاظت دا ذمہ چکیا ہے وہ تو آڈے جو کسے نو آیت ہوں دی ہے ادھروں نہیں ادھروں کو بولو میں نے چھیتی سونے جائے گا کیوں بھئی ہے کسے نو آیت ہوں دی اِنَّا نَحْنُ چلو سے جانے اِنَّا نَحْنُ سارے پڑھو ہاں پلایت اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ ہون درہ توجہ کرنا اللہ توجہ کرنا دراؤ اللہ پاک نے ذرا پوری توجہ چاہی دی
اللہ پاک نے قرآن کریم دی حفاظت دا ذمہ لے آئے کیڑی آیت اندر ایسی آیت اندر جری تسی پڑھیے تے ممی پڑھ لگا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ پاک نے قرآن پاک دی حفاظت دا ذمہ لین لگیاں قرآن دا نا ہی نہیں لیا اللہ نے قرآن تے نہیں آکھیا اللہ کہندے نے نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ ہم ہیں ذکر کو نازل کرنے والے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ ہم ہیں ذکر کی حفاظت کرنے والے اللہ پاک نے لفظ ذکر بولیا قرآن نہیں بولیا تے ذکر کنوں کیا جاندہ ہے سب تو بڑا ذکر کیڑا ہے کھلی اللہ دا قرآن 21واں پارہ پہلی آیت پڑھیے اللہ فرماتے ہیں یتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر والا ذکر اللہ اکبر والا ذکر اللہ اکبر سارے پڑھو والا ذکر اللہ اکبر یہ میں آیت آپ کو یاد کروانا چاہتا ہوں میں چاہتا ہوں کہ ہر چھوٹے بڑے بوڑھے بچے کی زبان سے یہ آیت گونجے پڑھو ذرا والا ذکر اللہ اکبر والا ذکر اللہ اکبر اللہ فرماتے نے نماز پڑھیا کرو کیوں نماز دے بے شمار فائدے نے ایک فائدہ ہے کہ نماز اللہ دا سب تو بڑا ذکر اکبر آکھیا سب تو بڑا ذکر ہے جنہیں آپا کہنے اللہ اکبر اللہ سب سے بڑا ہے یعنی کوئی شے بڑی کوئی نہیں میں آکھیا والا ذکر اللہ اکبر نماز اللہ دا سب تو بڑا ذکر ہے یہ دے تو بڑا ذکر کوئی نہیں اوتھے اللہ نے ذکر دی ایک ایک جملہ یا ضائع نہیں کرنا میں تو اڈلی محبت دیاں گلاں لے کے آیا ادھر میرے ال ویکھو ایک لمحہ بھی ضائع نہ ہوئے اللہ اوتھے اللہ پاک نے ذکر دی حفاظت دا ذمہ لیا ایتھے اللہ نے ذکر سب تو بڑا نماز نو آکھیا آہو نماز شروع کرنے آ اللہ اکبر سبحانک اللہم و بحمدک قرآن پاک وچ کوئی نہیں اللہم باعد بینی و بین خطایا قرآن پاک وچ کوئی نہیں اگے سورہ فاتحہ آ گئی نال جناب ایک سورت رل گئی اللہ پھر اللہ اکبر کہہ کے بندہ چلا گیا رکوع اندر سبحان ربی العظیم قرآن پاک وچ کوئی نہیں سمی اللہ لمن حمدہ قرآن پاک وچ کوئی نہیں ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا قرآن پاک وچ کوئی نہیں اللہ اکبر بندہ سجدے چ چلا گیا سبحان ربی اللہ قرآن پاک وچ کوئی نہیں سجدے تو اٹھیا تے دو سجدیاں دی درمیان دی دعا پڑھدا ہے اللہم اغفر لی ورحمنی واجبرنی واہدنی وعافنی وارزقنی قرآن پاک وچ کوئی نہیں تشہد اندر بیٹھے آئے التحیات للہ والصلوات والطیبات قرآن پاک وچ کوئی نہیں درود پاک پیا پڑھدا ہے درود قرآن پاک وچ کوئی نہیں اللہم انی سلمت نفسی ظلما کثیرا قرآن پاک وچ کوئی نہیں حضرات ذی وقار ذکر دی حفاظت دا ذمہ رب نے لیا ہے تے سب تو بڑا ذکر رب نے نماز نو آکھیا ہے نماز اندر قرآن ہونا نہیں جنہ حدیث ہے جنہ ذکر حدیث دا اندر رکوع اندر ذکر حدیث دا سجدے اندر ذکر حدیث دا قیام اندر ذکر حدیث دا تشہد اندر ذکر حدیث دا تمہاں سجدے دے درمیان اندر ذکر حدیث دا لہذا اللہ دسنا چاہتے نے او لوگو میں ذکر آکھیا ہے ذکر تو مراد کلا قرآن نہیں ذکر تو مراد میرے پیغمبر دا فرمان ہے لہذا مننا تے گا دو چیزاں آسمان تو آئیاں ایک قرآن آیا ایک پیغمبر دا فرمان آیا اللہ نے دو چیزاں دی حفاظت دا ذمہ چکیا ایک قرآن دی حفاظت دا ذمہ چکیا ہے تے دوسرا میرے پیغمبر دی حدیث دی حفاظت دا ذمہ چکیا ہے عطی اللہ اللہ اکبر اللہ نے ذکر بولا اور سب تو بڑا ذکر نماز ہے تے نماز وچ ساری حدیث ہے اللہ دسنا چاہتے نے کہ ذکر جڑا ہے دی حفاظت دا ذمہ اور میں علماء کرام کی موجودگی میں کہوں گا اپنے استاد محترم کی موجودگی میں کہوں گا وہ میں نے سمجھ نہیں آندی ایک زبان چو دو گلہ نکلیاں قرآن نکلیا تے حدیث نکلی ایک شے ماندے ہو ایک نہیں ماندے ہو ایک زبان چو دو چیزاں نکلیاں نے قرآن ماندے ہو حدیث نہیں ماندے ہو وہ زبان ایک کوئی ہے ایک شے تے یقین ہے ایک تے شک کس واسطے ہے اور جڑے رستے تو قرآن آیا ہے اس رستے تو حدیث آئیے
قرآن ماندے ہو حدیث نہیں ماندے ہو رستہ ایک کوئی ہے چیزاں دو نے ایک دا انکار ہے ایک دا اقرار ہے وجہ کی ہے اللہ دے فضل و کرم دے نال یہ ساریاں باتاں غلط نے اور صحیح بات ہے وے جویں رب نے قرآن دی حفاظت کیتی ہے ایویں اللہ نے حدیث دی حفاظت کیتی ہے تے جنہاں کولوں رب نے قرآن دی حفاظت دی خدمت لئیے انہاں کولوں اللہ پاک نے حدیث دی حفاظت دا اللہ پاک نے کام بھی انہاں کولوں لے آئے اللہ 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 میں قربان جاواں مثال دے طور تے میں تواڈے سامنے ایک حدیث رکھنا صحیح البخاری پہلی جلد پہلی حدیث پہلی کتاب پہلی حدیث کیڑی ہے بخاری دی فرمایا انما الاعمال پڑھو ہاں انما الاعمال او پڑھ لو ہے تواڈی نیت کوئی نہیں انما الاعمال بالنیات یہ پہلی حدیث صحیح البخاری دی حدیث اگے بھی ہے اس حدیث نو بیان کرن والے راوی کون نے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ دے شگرد بنے حضرت علقمہ بن وقاص حضرت علقمہ بن وقاص دے شگرد بنے حضرت محمد بن ابراہیم حضرت محمد بن ابراہیم دے شگرد بنے حضرت یحییٰ انصاری اللہ اکبر یحییٰ بن سعید انصاری اگونا دے شگرد بنے حضرت امام سفیان حضرت امام سفیان دے گو شگرد بنے حضرت امام حمیدی رحمت اللہ علیہ حضرت امام حمیدی رحمت اللہ علیہ دے گو شگرد بنے حضرت امام بخاری رحمت اللہ علیہ حضرت امام بخاری رحمت اللہ علیہ دے شگرد بنے حضرت امام محمد بن یوسف رحمت اللہ علیہ حضرت امام محمد بن یوسف رحمت اللہ علیہ دے شگرد بنے حضرت امام عبداللہ بن احمد رحمت اللہ علیہ حضرت امام عبداللہ بن احمد رحمت اللہ علیہ دے شگرد بنے حضرت امام عبد الرحمن بن مظفر التنوخی رحمت اللہ علیہ عبد الرحمن بن مظفر التنوخی رحمت اللہ علیہ دے شگرد بنے اللہ اکبر اللہ حضرت جناب ابو الاول اللہ اکبر عبد الاول بن عیسیٰ رحمت اللہ علیہ عبد الاول بن عیسیٰ رحمت اللہ علیہ دے شگرد بنے حضرت امام سراج الدین ابن المبارک رحمت اللہ علیہ اللہ اکبر اللہ اگو جناب انہاں دے شگرد بنے اللہ اکبر ابی عباس احمد بن ابی طالب رحمت اللہ علیہ اگو انہاں دے شگرد بنے حضرت ابراہیم بن احمد رحمت اللہ علیہ ابراہیم بن احمد دے شگرد بنے حضرت امام شہاب الدین احمد بن علی حافظ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ دے شگرد بنے حضرت جناب امام احمد بن زکریہ رحمت اللہ علیہ احمد بن زکریہ رحمت اللہ علیہ دے شگرد بنے حضرت امام شمس الدین رحمت اللہ علیہ حضرت امام شمس الدین رحمت اللہ علیہ دے شگرد بنے حضرت امام احمد بن عبد القدوس رحمت اللہ علیہ امام عبد القدوس احمد بن عبد القدوس رحمت اللہ علیہ دے شگرد بنے حضرت امام احمد الکشاشی رحمت اللہ علیہ حضرت امام احمد الکشاشی رحمت اللہ علیہ دے شگرد بنے حضرت امام ابراہیم القرادی رحمت اللہ علیہ ابراہیم القرادی رحمت اللہ علیہ دے شگرد بنے حضرت امام محمد بن ابراہیم القرادی رحمت اللہ علیہ محمد بن ابراہیم القرادی رحمت اللہ علیہ دے گو شگرد بنے اللہ اکبر اللہ شاہ ولی اللہ ابن عبد الرحیم شیخ ابن عبد الرحیم رحمت اللہ علیہ شاہ ولی اللہ ابن عبد الرحیم رحمت اللہ علیہ دے شگرد بنے شاہ عبدالعزیز دہلوی رحمت اللہ علیہ شاہ عبدالعزیز دہلوی رحمت اللہ علیہ دے شگرد بنے حضرت شاہ اسحاق رحمت اللہ علیہ حضرت شاہ اسحاق رحمت اللہ علیہ دے شگرد بنے حضرت سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ دے شگرد بنے حضرت جناب حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ حضرت امام عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ دے شگرد بنے حافظ محمد گوندروی رحمت اللہ علیہ حافظ محمد گوندروی رحمت اللہ علیہ دے شگرد بنے حافظ عبداللہ بڈی مالوی رحمت اللہ علیہ حافظ عبداللہ بڈی مالوی رحمت اللہ علیہ دے کو شگرد بنے اللہ اکبر اللہ کائنات دے لوگو حضرت جناب حضرت شیخ اسحاق الحسینوی رحمت اللہ علیہ شیخ الحسینوی رحمت اللہ علیہ دے شگرد بنے میرے استاد دے محترم شیخ الحدیث مولانا عبدالعلیم یزدانی رحمت اللہ علیہ دے بڑے پائی حضرت مولانا شیخ الحدیث مولانا عبدالحلیم شر رحمت اللہ علیہ یہ حدیث میں تو اڈے سامنے بیان کر دیتی ہے اوہ مرکز توحید اندر آن والی گل سن لے اسیو دین لے کے بیٹھے ہیں اسیو حدیث لے کے بیٹھے ہیں جس حدیث دا ایک سرا تو اڈے ہاتھ اندر ہے تے دوسرا سرا محمد رسول اللہ دے ہاتھ اندر ہے
کوئی یہ نہ سمجھے کہ ہم ایسے دین پر ہیں جس دین کی کوئی بنیاد نہیں ہے. آئے تو صحیح کوئی بات کرنے والا، شک میں ڈالو گے تو کسی اور کو ڈالو گے. ہم اہل حدیث ہیں، اللہ کے فضل سے ہم حدیث کے نوکر ہیں، ہم حدیث کے خادم ہیں. جب تک زندہ رہیں گے اللہ کے فضل سے حدیث کی خدمت و خادمی کرتے رہیں گے انشاءاللہ. تماشا بنیا ہے میں شک کرنا. اللہ اللہ ہر چیز میرے نبی دی زبان چو نکن والی اللہ نے محفوظ کیتی ہے کہ نہیں کیتی؟ وہ کیتی ہے کہ نہیں کیتی؟ ایک ایک بول محفوظ ہے میرے نبی دا، ایک ایک بول محفوظ ہے. میرے مدنی دے مٹھے مٹھے بول، وہ تسی بھی بولو اچھی کو سبحان اللہ سبحان اللہ. اللہ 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 جاندہ میرے نالوں تے قاری صاحب دی آواز سریلی ہے. او میرے مدنی دے مٹھے مٹھے بول، میرے مدنی دے مٹھے مٹھے بول. او دین دے کناں وچ رس نو ہے گول، دین دے کناں وچ رس نو ہے گول. او میرے مدنی دے مٹھے مٹھے بول. آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے، آقا دیاں کسوں لگل، آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے، آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے. من یا نہ من میری ایک مجبوری ہے، من یا نہ من میری ایک مجبوری ہے. مینو امتی دے در تے نہ رول، مینو بڑی لمبی گل کیتی ہے جے سمجھ آ جائے. او مینو امتی دے در تے نہ رول، مینو امتی دے در تے نہ رول. اللہ میرے مدنی دے مٹھے مٹھے بول. سونا جدوں بولے قرآن بن جاندا ہے، سونا جدوں تکبیر. سارے ساتھی کھڑے ہو کے ذرا نعرہ تکبیر. شان رب العالمین، قرآن و سنت، حاجت روا مشکل گھر بھاگ جا بھی ہے، حاجت روا مشکل کشا. نعرہ تکبیر. قاری بن نبی عابد صاحب، قاری عبدالرحیم کلیم صاحب، مرکزی زمین الدین حدیث پاکستان. اہل حدیث کے دو اصول، اہل حدیث کے دو اصول. نعرہ تکبیر. اللہ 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 اللہ. بہ جاؤ ذرا ذرا توجہ کرنا، ذرا غور کر دے جانا ذرا. سونا جدوں بولے قرآن بن جاندا ہے، سونا جدوں بولے قرآن بن جاندا ہے. جگ لئی دلیل برہان بن جاندا ہے. سونا جدوں بولے قرآن بن جاندا ہے، جگ لئی دلیل برہان بن جاندا ہے. جا کے رب دے قرآن نو تو کھول، جا کے رب دے قرآن نو تو کھول. او میرے مدنی دے مٹھے مٹھے بول. اللہ اللہ اللہ. توجہ کرنا دراؤ. خالق کائنات دا قرآن سنیے. فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى. اللہ اکبر. اللہ توجہ کرنا دراؤ. حضرات ذی وقار و یارو میں تو اڈی عدالت اندر گھر رکھنا چاہنا. میں تو انہوں پوچھنا چاہنا اسی سند بیان کریے، اسی پروف بیان کریے، اسی حدیثیاں کتاباں بیان کریے، اسی استاد دے
किताब जिक्र करिए लोकी फिर हदीस ते शक करन सस्सी ते पुन्नू दा वाकया हीर ते रांझे दा वाकया लैला ते मजनू दा वाकया हीर ते रांझे दा वाकया कोई दलील कोई नहीं कोई सनद कोई नहीं कोई प्रूफ कोई नहीं कोई किताब कोई नहीं जमाने दा बच्चा बच्चा मनदा है और बल्कि मनन दी कादी गल हुण ते कई हीरा बणियां फिरदियां ने कई रांझे बने फिरदे ने कई सस्सियां बणियां फिरदियां ने कई पुन्नू बने फिरदे ने कई सोहणे महिवाल बनी फिरदे ने इस कौम नूं की समझाइए कदी शक नहीं कीता सस्सी ते पुन्नू ते कदी शक नहीं कीता लैला ते मजनू ते कदी शक नहीं कीता जनाब सोहनी महिवाल ते कदी शक नहीं कीता हीर ते रांझे ते जदों शक सुझदा है पैगंबर दी हदीस ते सुझदा है मैनू समझ नहीं आती कदी हीर ते रांझे दे रद च किताब नहीं लिखी कदी लैला ते मजनू दे रद च किताब नहीं लिखी कदी जनाब लैला ते मजनू दे रद च किताब नहीं लिखी कदी सस्सी ते पुन्नू दे रद च किताब नहीं लिखी और जदों किताब लिखना बुखारी दे रद च लिखना जदों किताब लिखना रफुल यदैन दे रद च लिखना और जदों किताब लिखना हदीस दे रद च किताब लिखना और तेनू हदीस दा ही रद नजर आंदा है तेनू होर कोई रद नजर नहीं आता और तू कर रद किन्ना को करेगा जदों तक इंशाअल्लाह असी जिंदा रहांगे हदीस दी नौकरी करते रहांगे हदीस दी खिदमत करते रहांगे हदीस दे मुनकरां नू तोखते भी रहांगे ते ठोकते भी रहांगे इंशाअल्लाह।